ما شاء الله دلوقتي ما بعرف شو مرتبه مدرم سامعين تسير في الكون ملك باكستان بهترين شخصيات ذاك النار حبيب رضا حمد صاحب شريف فرمان خطا فرمان بھی جڑے مومن ہو مہربانی کر کے دوبارہ صف آزاد دی جلدی تشریف جو پاک محبوبہ دی ذات ہے بلند تر صلوات اللہ حدیعہ صلوات جتنے عزادار عزاداری اچ مصروف نے ہر ماتمی جلوس ہر امام بارگاہ ہر زیارت پاک دی سلامتی واسطے صلوات اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے صلوات جس جس بندے دا دل ہے ساڈے امام دا ظہور ہووے سونی صلوات اللہم صلی اللہ اج دے دن دا صدقہ مولا تو وسدہ رکھے اج دے دن دا صدقہ مولا تو کسے دا محتاج نہ کرے اج دے دن دا صدقہ تواڈی اولاد دے مولا نصیب نیک فرماوے اج دے دن دا صدقہ تواڈیاں نسلاں اچ آزاداری نواب کربلا جاری و ساری رہے اج دے دن دا صدقہ میرے انہاں ویراں دی ایک کوشش لنگر نیاز مولا قبول کرے تو سارے انو مولا حسن بادشاہ دے دسترخان تو مالک اتنا لنگر عطا کرے جویں تہاڈا دل لے اس طریقے نال مشن حسین دے خرچہ کر سکے اے امام بارگاہ اس بارگاہ دی بنیاد رکھن والا خاندان اس دھرتی تے رہن والے عزادار ہمیشہ آباد رہا اے مجلس حسین تیرا شکریہ اے مجلس حسین تیرا شکریہ بہت اچھی مجلس میرا بھائی پڑھ گیا مولا اور زبان اچھ تاثیر عطا کرے زندگی ہوئے بسم اللہ چاچا جی اجازت سرکار میرے بزرگ تشریف لے آئے جناب ملک مرید حسین بدرار صاحب مولا تندرستی دے پتراں نال مولا آباد تے شاد رکھے اے مجلس حسین تیرا شکریہ تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب میں صرف مصائب پڑھن لگا فضائل نہیں پڑھنا بسم اللہ کراں جی نوکر بابا جی اے مجلس حسین تیرا شکریہ تیرے وسیلے میرے گھر بھی آ گئی زینب دو پتر رسول دی دھی دے ایک دے جنازے تے تیر دوجے دا تیراں دے جنازہ
مولا حسن بادشاہ دی میت تے جدو تیر لگے تے تیراں والا جنازہ واپس گھر آیا، جنازے دے کولو لنگ کے نا آن تے محمد دی پاک اماں اوتھے آئے نا جتے حسین مٹی تے بہ کے رو رہے ہو، آ کے بہن میرا دے گل چ بائی بائیاں اچے اچے وہن کر کے بی بی رون لگ پے۔ حسین بادشاہ دن آلیہ ساڈے ویر دے میت چ تیر لگے، یہ میرے گل چ بائی پا کے اتنے بہن کیوں پکڑ دے؟ حق بنتا ہا حسن دے میت تے ماتم کرو، ہا وین کرو، ہا بی بی آدن حسین حسن دے جنازے تے تیر لگن، یہ دکھ چھوٹا نہیں، اس دکھ نو میں قبر وچ بھی رونا ہے، مگر تیرے گل چ بائی پا کے میں اس تو روندی پئی ہاں۔ اج نانے محمد دی ایک گل یاد آئی ہے، جے لفظ تیرے جگر چ لے گیا مسلے تے وی روسیں، اج نانے دی گل یاد آئیے، فرمان یاد آئے، بہن کیڑا بی بی آدن حسین نانا آدھا حسن امیر حسین غریب ہے، شاباش کیا بات ہے، کچھ بندے پہنچ گئے ہو، بڑا بڑا دن نہیں اج مصائب دا، اج دے دن دا مصائب دا دکھ دا وزن کچھ نہیں تے 18 بھراواں دی بہن دا بچ۔ اج نانے دا فرمان یاد آیا ہے، نانا آدھا حسن امیر حسین غریب حسین میں اج تیرے گل چ بائی پا کے وین اس تو پہ کر دیا، امیران دے جنازے دی یہ حالت ہے، کیا بات ہے تیرے مسائل سنن دی، اللہ جانے غریباں دے جنازے دی حالت کیڑی ہو سی۔ ایک لفظ بھی میں فضائل دا نہیں پڑھیا، دن مصائب دا ہے، تہجد دی نماز تو بعد مصلے تے بہ کے حسین دو چیزاں منگیاں، کائنات نو عطا کرن والے بادشاہ اپنی مرضی نال راہب نو سات پتر دیون والے حسین اللہ تو دو چیزاں منگیاں، ایک علی اکبر تے ایک سکینہ، بھلا بھلا وے بھائی بھلا وے تہاڈا، حسین بادشاہ مسلے تے بہ کے آدن سی اللہ مینو ایک ایسی دھی عطا کر جیڑی نہ میرے تو بغیر رہ سکے نہ جندے تو بغیر میں رہ سکا۔ اس بی بی دا نام سکینہ نہیں، نام فاطمہ۔ حسین بادشاہ فرمایا اگر اللہ مینوں 1000 پتر دیندا میں ہر پتر دا نام علی رکھدا، اگر اللہ مینوں 1000 دھی دیندا میں ہر دھی دا نام، بولو ایویں گل ہے، ہر دھی دا نام فاطمہ رکھدا، یہ جڑی 4 سال دی بطول ہے اس بی بی دا نام فاطمہ۔ سکینہ مشہور ہویا تسکین دل حسین دی وجہ تو، جدو میری سین سکینہ دا ظہور ہویا نا تے سین فضا چاہ کے پینگے چ رکھن لگے تے حسین بادشاہ فرمایا اما فضا
میری اس دھی دا بستر نہیں بنانا شالا پتران دے دکھنا بیکھو اللہ توڑیاں دھیاں دے گروہ کے استحمد رکھے اما میری اس دھی دا بستر نہیں بنانا جدی اجے ہائے نہیں نکلی حسین کیوں شبیر دن اے دا بستر آج تو بعد میرا سین ہے بلا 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 اے دا بستر ہے آج تو بعد میرا سینے تسکین دل حسین دی وجہ تو مشہور ہو گیا سکینہ لفظ میری ماں دی چادر نالوں بھی مہنگا ہے لفظ میرے ترے پتران دے سر نالوں بھی مہنگا ہے جڑا میں شادی والد اس امام کوٹے چاچا جی پڑھن لگا نام ہائی فاطمہ مشہور ہو گیا سکینہ چاچا شریف اللہ تندرستی دے وی زندگی گزر گئی ہے تہاڈی عزاداری اچ پہاڑ میں صاحب دا میں پڑھن لگا بھائی جی نام ہائی فاطمہ مشہور ہو گیا سکینہ اج 28 سفر ہے من اج دے دن دی قسم ہے شادی والا لیا حسین سکینہ سکینہ کر کے بلاندا رہیا شمر فاطمہ سمجھ کے مارا انشاءاللہ اے تیرا ہاتھ محتاج نہ ہو گیا جدے دن دا صدقہ جس ہاتھ نال اکبر دے دسے پیو دا ماتم پیا کر دیں حسین سکینہ سکینہ کر کے بلاندے رہے مسلمان فاطمہ سمجھ کے مار دے رہے دو چار نویکڑے لفظ جڑے سین تیرے نوکر نو عطا کیتن میں سبق دے طور تے سنانا پیا چاچا جی بیٹا تواڈے واسطے پڑھن لگا ضرب انج نہیں ہوندی ضرباں چلدیاں رہیاں نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے ودھدی آئی نہیں کچھ بندیاں میں دکھ لوائے لفظ انج نہیں سی سننا جی میں تو سنے ہیں تو چلو سادات تو معافی مانگ کے بی بی تو معافی مانگ کے میں ایک جملہ پڑھ دا میں آکھے نبی پیچھے ہٹ دے گئے دھی اگے ودھ دی آئی کتنی اگے آئی ہے دھی مر جاندا تے جوانی مانے میں لفظ نہ پڑھ دا شمر ضرب مار دا پیو دی گردن دا خون دھی دے منہ دے پاؤں دا مرحبا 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 اٹھویں ضرب تے حسین زیادہ تڑپے میری سین پیو دے منہ نال منہ رلایا ان کر بابا میرا کہیں کو کچھ نہ آکھن والا بابا بابا ضرباں دا درد ہی نہیں سکینہ بابا وقت تڑپ دا کیوں ہے فرمایا میری دھی اٹھ ضرباں چل گئی ہیں تقریباً میرے آخری ساہ پہ چل دیں میری دھی میں خنجر ہیٹ تیرے نال اج ایک گل کرنا چاہنا میں 28 سفر تیرے کے ہتھ بدی کھڑا بی بی دا واسطہ ہی لفظ ذرا دھیان نال سنے بی بی ادن بابا بسم اللہ حکم کر کے آکھنا چاہنا ہے شادی والا لیا حسین خنجر ہیٹ گردن پھیریے دھی دے پاس میں کہتن سکینہ گل میں تیرے نال اکو کرنی ہے میرے سجاد دا خیال رکھنا بڑے بڑے جگر دا مالک ہے جدا ہاتھ سینے سیدہ دا شام دورے میرا پتر بڑا نفیس ہے مرحبا ایو حق ہے ایو حق ہے ایو حق ہے سین راضی ہوئی میرے سجاد دا خیال رکھیں بسم اللہ بابا تیرے حکم دی تعمیل ہو سی ہن میرے تے سوال کر حبیب رضا پیو جو آکھیا دینوں میرے پتر دا خیال رکھیں رکھیا سی یا کوئی نہ مولا دی قسم ہے انجی رکھیا سی جی میں حسین آپ رکھ دا انجی رکھیا سی جی میں شبیر آپ رکھ دا پانی ملے ہا پیندی نہیں بھرا دیاں کڑیاں تے پاؤں گلی مٹی ملے ہا چک کے سجاد دیاں بیڑیاں تے رکھے ہا
جتے قافلہ بوے آ جنو بیڑیاں لگیاں ہون او انج نہیں بیٹھ سکتا انج اتوں دی آ کے ایک رخسار زمین تے رکھیا تے آکھیا سجاد پیر ودھا نالے تیرے پیر چوما کری تیاری کری تیاری کری تیاری نالے تیرے پیر چوما نالے منہ نال تیرے پیرے چو کنڈے کڈا رو رو کے آدھی اے میرے پیو دی نسل چ تیرے تو بڑا نفیس کوئی نہ سجاد تیرے پیراں دیاں تلیاں ہٹ گئی ہیں بس میں بہت جلدی دو بہن کراں میری ماواں میری بہناں میری دھیاں میری مرشد زادیاں اوکھے دور وچ علی دی دھید برکن پیاں رولیاں او حسین دی ماں تہاڈی حفاظت کرے تہاڈے پیکے مان سلامت رکھن تہاڈے ماتمی پتراں بیرہواں دی زندگی ہووے جیڈا وی اوکھا دور ہے جیڈا وی مشکل دور ہے تہاڈے واسطے کنات لگی ہوئی ہے پردے دے اندر بہ کے جیویں دل جے ماتم کرو اے تہانوں ڈر کوئی نہیں متے میں رواں تے مینوں کوئی نیزا مارے متے میں رواں تے متے مینوں کوئی تازیانہ مارے اے ڈر ہائی تے صرف سجاد دی بھین اے ڈر ہائی تے صرف حسین دیاں بھیناں نوں اوکھے دور وچ رو رہیاں ہو سارا سارا دن ساری ساری رات یہ کیوں مسی ماما پہنا نو نال لے کے جانے ہیں اے سفر کری دے گڈی اچ لنگی دے اے ہن وی میں ایک جگہ تو آیا تے دس پندرہ مزدورات چھوٹے چھوٹے بچے ایڈی گرمی اچ پیدل جا رہے سلام حسین نو رون والی قوم تیاں نو بندہ نال لے کے اوتھے جاندا ہے جندے تو بغیر نبدی نہ ہو بولو میرے نال بولو میرے نال انجیے آو بھائی جنہاں اج ماتم کرنا ہے جنہاں پرشا دینا ہے اٹھارہ بھراواں دی بہن نو چاچا مرید عباس جی بہن ہووے وڈی بھرا ہووے نکا آدھ رات دا ٹائم ہووے بجلی ٹر جائے بارش آ جائے طوفان آ جائے آسمانی بجلی کڑکن لگ پوے ایک ایک قدم تے نکا بھرا وڈی بہن دا برقع نپ کے آخسی گھبرا نہیں میں تیرے نال سرچا میں نکا بھرا وڈی بہن نو آخسی گھبرا نہیں میں تیرے نال آ میرا ہاتھ امام دی کرسی تے لیا قرآن تے رکھ میرے سر تے کربلا تو لے کے شام تک نکی بہن وڈے بھرا نو آدھی سجاد رب نہ رو میں تیرے نال سجاد میرے کوئی چوکھے بچ گئے صدقے ہو گئی تیاری دو دے دو بہن میرا سوال ہے پورے مجمع تے کیا خواب وچ رسول اکرم یزید نو مل سکدے جس کتاب وچ لکھیا اس بکواس لکھیا کہ رسول خواب وچ آئے تو نہ کہ میری آل نو رہا کر لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ دی عزت دی قسم شادی والا لے میں جھوٹ بولا میں اسے ممبر تے موت آ جائے بڑی وڈی حقیقت تے پردہ پان واسطے ایک گل کتاب وچ لکھی گئی ہے آ میرا دو علماء تے ہاتھی شام فتح ہوئی ہے علی اصغر دی بہن دے وینا دی وجہ تے امیر بندے نال اج میری گل نہیں امیر بندے نال میری گل نہیں شام فتح ہوئی ہے حسین دی دھی دے وینا دی وجہ تو لوگ یزید کول آندے ہن آندے ہن یزید ساڈے دودھ پیندے بچے دودھ پینا چھڈ گئے سانو نیند نہیں آندی سانو انج لگدا ہے ساڈے مکان دی چھت زمین تے آن لگی ہے اے بے حیا ہے اس دی وجہ کی ہے اے سارے کٹھے ہو کے آدے نے کوئی بچی ہے جڑی ادھی راتی اٹھ کے آدھی ہے بابا رول گئی ہے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے علی اصغر دی بہن راضی ہوئی سین راضی ہوئی کوئی بچی آدھی ہے بابا میں رول گئی ہوں آخری لفظ تے دو بہن پابندی لگ گئی
رون تے الحمدللہ چار پانچ دن ہو گئے ہیں میں شام سجدہ کر کے آیا ہوں آج دے دن دا صدقہ بی بی سارے انو توفیق عطا فرمائے دو دفعہ میں اگے گیا تیسری دفعہ میں ہن گیا مولا غازی عباس دے کٹے ہیں بازواں دی قسم میں بھائی جی میں نتیجہ اے کڈیا ہے کربلا سوکھیے نہیں کچھ بندے اے ہاتھ کھولو جڑے میں سائے پہ چنج بیٹھے ہاتھ کھولو جی کراں اچھا دل ہوے تے میں لفظ دا پڑھا جا اے دا ثبوت دیواں بھائی جی چاچا جی جدو شہزادہ علی اکبر بادشاہ تیار ہو کے میدان وچ ٹرن لگے نا تے جناب سجادہ دے اکبر اک لازہ رک جا جناب سجادہ تے علی اکبر دے گل وچ بھائی بھائیاں داڑھی چم کے دن بھرا بھراواں نال صلاح کر دین اکبر میں تیرے نال صلاح کرنی ہے سجاد کیڑی سجادہ دن میرا دل چاہندا ہے تیرے حصے دی برچھی میں جھلنا شام تو ڈر جا کیڑا بندہ جی ماشیا ہوے ہتھ ہوے تے بات بنا کرے سجاد دے گل چوپائیں کڈ کے چار قدم پیچھے ہٹ کے اکبر دا نا سجاد برچھی سوکھیے مرحبا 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 ماما تے بہنا نو نال لے کے کدی اس بازار کدی اس بازار کدی اس صدقے صدقے بسم اللہ قبلہ مہربانی کرو تشریف لے آؤ نظر اللہ نیاز حسین تشریف لے آؤ میں نہیں ویکھ سکیا عالم دین وکیل ولایت امیر المومنین میرے بڑے بڑے محسن پاک سیدہ رستہ دیو جی مہربانی کرو دیو رستہ جلدی جلدی میں ویکھیا نہیں اتنی دیر تسی کھڑے ہو میں معافی چاہنا عالم دین میں معافی چاہنا بی بی تواڈے پتراں دی زندگی کرے سین اپنی امان تے پناہ وچ رکھے قبلہ دا تساں خطاب سن سو جی اوتھوں لے کے ایتھوں تک 72 قدم نہیں بندا جی نجفی صاحب کھڑے نے میری دید پئی ہے میں عزاداراں دی منت کیتی ہے میں کہ قبلہ نو راہ دیو تسا رستہ دیتا میرا سوال ہے دسو منٹ تو زیادہ لگا ہے منٹ بھی نہیں لگا آ قرآن ہی میرے سر تے اللہ جانے کتنے لکھ بدماش دا مجمع ہاں باقر دا بابا رد رو کے آتا میں راہ دیو میری گنڈ پیچھے علی دی سیدادا میں راہ دیو میری گنڈ پیچھے اکبر دی ماں میری گنڈ پیچھے علی اصغر دی ماں مرحبا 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 کربلا سوکھی شام اوکھی اور جلدی کراں پابندی لگ گئی بہن دا زخمی سر چمکیا دن سکینہ تیری دادی دے رون تے بھی پابندی آئی اج تیرے رون تے پابندی لگ گئی بھرا دیاں کڑیاں چمکیا دی ہے سجاد دادی بھی دیور روندی آئی ہائے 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 دادی بھی پیو نو روندی آئی میں بھی غریب پیو نو روندیاں اے فرمایا اتنا نہ رونا کر قبلا یہ تواڈے قدماں تے ہاتھ چاچا جی تواڈے قدماں تے ہاتھ تے بزرگو میرے میں تواڈے تو دعا لین واسطے ایک لفظ پڑھن لگا اے لفظ میں کفن وچ وی نال لے جانا ہے سجادہ دن میں آدھا ہاں نا اتنا نہ رونا کر برا دیاں کڑیاں چمکیا دیے کیویں نہ رواں جویں کسدا میں بیٹھا ہاں تیرے پتراں دی زندگی ہوئے اللہ تیری دھیان دے گر کے سلامت رہے میں بسم ہاتھ نہ جوڑو نوکر ہاں ہوشالا جوان جوانی اماڑو علی اکبر دا صدقہ سجاد جی میں کچھ دا میں ڈٹھا انج کہہ نہیں ڈٹا رو رو کے دیے پھپیاں 70 قدماں دے ہن میں خنجر وچ ہاتھ پا کے آ دے رہیاں نہ مار میں چھوٹی دی صدقے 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 مل گئی خیرات ایک واری بابا ملا وت نہ روسا نہ ہوسا نہ روسا
زین العابدین بادشاہ آئے ہیں، بابے دا سر منگیا، ہن میرے لو ویکھو کوئی شے ادب نال چانی ہوے اونوں انج چاہیے، قبلہ تائید کر سن مسائب اوکھے تے امام خون پہ روندے نے، جو کچھ کتاباں چ پڑھی دینا بی بی پاک دی قسم ہے او سارا تہاڈے سامنے نہیں پڑھی دا، بی بی پاک دی قسم ہے او سارا تہاڈے سامنے نہیں پڑھی دا، کوئی شے ادب نال چانی ہووے تے او انج کچھ قدماں تے کھلوتے ہن سجاد تے باقر انہ حسین دا سر انج جائے، رات ود گئی سید دا انج نہ چھا، ایتھوں اقبال ترٹدا ہا میری دادی سارا سارا دن روندی ہے، ایڈے وڈے مجمے چ پنج بندے نال لے جاؤ تے میری حاضری تمام، انہاں فوجیاں وانگ چایا سجاد پتراں وانگ چلے نہیں پڑھدا پیو تے پتر دی گفتگو، سجاد بادشاہ بابے دا سر جا کے زندان وچ آئے، ہر بی بی دا اکٹھا سلام کیتا ہے، علی اصغر دی بہن بی بی آدھی بابا آ رہے ہیں میری آخری ملاقات ہے، میں اج بابے نال ٹر جانا ہے میرا آخری سلام، کسی نے کوئی تکلیف آئی ہوئے مینو یتیم سمجھ کے معاف کرے، حق بنتا ہا انج کرے یا نہ انج کیتس، نہ جویں جویں سجاد بابے دا سر چا کے زندہ نے چائن اصغر دی بہن مٹی تے سمدی گئی، میوی آدن سجاد میرے بابے دا سر میرے سینے دے رکھ، انج سر چایا پیشانی پھٹی ہوئی ابرو کٹے ہوئے لب جڑے نانا چمدا زخمی ہن حسین بابے دا سر ہانا لا کے دیے بابا ادھار پن لمی علی دی دھی تو شالا ویران دے جوڑ سلامت ہیں بابا اگے تم سمیندا ہویں اج میں پیا دیا نیزے تے رہ رہ کے تھک پیا ہو سے بابا آ میں سماواں مظلوم دیا اکھا کھلیاں میری دھی میرا سلام بابا میرا ہی سلام بی بی آدن بابا تیریاں رگاں کہیں کٹیاں بابا تیرے خون دی مہندی کہیں لائی بابا کہ پانی پلایا ہے کوئی نہ فرمایا میری دھی میری ڈب گئی ہے اللہ دے نام تے اپنی سنا ادھی بابا تن کیڑے کیڑے دکھ سناوا بابا میری کسنیاں درد کرنیاں بابا میرا سر زخمی ہے بی بی ادھی بابا تیرے قاتل دیاں دھیاں شاہی بستر بنا کے سمدیاں جنت دے سلطان دی دھیاں مٹیاں تے رول گئیاں بی بی ادھی بابا کرنا ماتم کرنا جڑا شیعہ مادی جوڑی چوئے اون دے نال میری گل ہے میرا آج بادشاہ جی نہ لوے شلا پیو دے درجات کو رد ہوڑی عقل مار کے دیے بابا میں جو تیری دھیاں بابا پہ غیرت منگے ہاں میں آپ لہا دیوا عقل مار کے دیے بابا بابا تیری قسم ہے صدقے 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 نہیں پڑھدا سارے وین اکھاں بند ہو گئیاں نبضاں رک گئیاں حسین دی دھی دے ساہ مک گئے میری فضا در سجاد تیری بہن مر گئی ہے بی بی رباب نو پتہ لگا ہے دیوار نال متھا مار گیا دن ہائے غریبی
سویر تو لے کے ہن تک جس ماتم نہیں کیتا اللہ گواہ ہے سجادہ دے رما بین برچت نہیں ہویا تیر تے نہیں ہویا بازوت نہیں ہویا سر تے نہیں ہویا زبر تے نہیں ہویا اما اے داو کرے شام زندہ اپنی دھی دے میت بی بی دے سجاد کیویں نہ ماتم کراں اما کیوں بی بی دے تے پیو دے بسم اللہ کرا شالا جوانی ماڑے ہن کھول چا رسیاں بھین دیاں تیرے دردا کوئی مینوں بلاوے نہ بلاوے قبلہ کوئی مینوں سنے یا نہ سنے میں پاکاں دا غسل کدی نہیں پڑیا تو سن تے بھاوے نہ سن میری قبر چ تو نہیں آونا اے نہ آونا جنہ دا میں ذکر پیا کرنا جنہ دی طہارت دا پہلا گواہ اللہ آپ میں کدی نہیں پڑھیا بہن دے غسل واسطے چار گھنٹے پانی منگدا رہا اے میرے ہاتھ سارے عزاداراں دے قدماں تے میں پڑھدا رہنا سجاد بادشاہ اس قبرستان وچ بہن دفنائیے جڑا حسین دی دھی تو پہلے غریباں والا شاباش شاباش جس لفظ سنے جڑا اصغر دی بہن تو پہلے غریباں والا ہاں زیادہ تو زیادہ میں 3 منٹ ہور پڑھنا ہے اوکھی دعا مانگ لوے مسائے مشروعی ہن پہ کردا بہن دفنا کے بھائی جان اگلے دن سجاد زندان تو باہر شام دے بازار وچ انج بیٹھے بہن دے احسان یاد کر کے سجاد رت پہ روندا ہے یا بازار وچ دور تو ایک عورت بھجدی آئی ہے آ کے آدھی کہتی میرا سلام ہوئی سیدہ نے میرے سلام آدھی کہتی تیرے چہرے تو لگتا ہے کسی شریف خاندان کا فرد ہے کہتی میں سنے اللہ کہتی دی دعا بڑی قبول کرتا ہے سجادہ دا کو منگا منی آئی آدھی ہاں کہتی میری ایک 8 سال دی دھی ہے سخت بیمار ہے کہتی میری کل کائنات میری ایکو دھی ہے دعا مانگ اللہ میری دھی نو تندرستی دے وے جن پرسوں دے میں علی دی دھی نو سجادہ دا گھر جا بچی نو میرے کول لایا میں سجاد دعا منگنا اما دنیا ہو دوڑ کے گئی ہے علم دی قسم ہے تے گھر جان تو پہلے دی دھی مر گئی ہے ہائے ہائے جان تو پہلے دی دھی مر گئی ہے اونا پیرا تو دوڑ کے واپس آئیے آدھی یہ کہہ دی ہن دعا نہ مانگے سجادہ دے کیوں آدھی یہ کہہ دی جڑی بیمار آئی او مر گئی ہے جڑی بیمار آئی او مر گئی ہے جڑی بیمار آئی او مر گئی ہے پا کر دے بابے کڑیاں تو متھا چاہے عقل مار کے آدھا نہیں سجانے آدھے مسلمانہ میں پیادہ مامے مر گئی ہے دامی لے مر گئی دامی لایا دوڑ کے گئیے موئی ہوئی دھی اچا کے بازار چلے آئیے سجاد سامنے اپنی بچی نو زمین تو دکھایا شادی والا لیا سجاد کڑیوں والے ہاتھ چا کے بچی نے متھے تو رکھے عقل مار کے آدھا میرا اللہ تینوں واسطہ ہے میری بہن دے زخمی کنا دا اس بچی نو زندگی ادا کر بچی زندہ ہو گئی ماں سر تو چادر رہائی ہے ماں تم کیتا ہے ہاتھ جوڑ کے آدھی تین واسطہ علما والے دا تے دس کے ترکیب سکھائیا او جے سادیا زندہ کر سکنا کل اپنی کیوں دکھے یا حسین آدھی کہہ دی میں کل اسے بازار چ گزری ہاں تیرے ہاتھاں دے ایک بچی دا جنازہ رو رو کے پیادہ میں تو لوگا
پیر دا زخمی سر چم گیا دا ایک تھڑی نہیں